کی خیال ہے؟ ہم جیہڑا وڈا آگا اوہ، مطلب، اک ہوندے نا، اوہ اگاں جاندے نیں باہرلے ملکاں، اوہ نہ وی ہووے تے نکا جیہڑا فوکر طیارہ ہے، اوہ تے ہو ہی جاندا ہے۔ کیوں جو انہاں کہیا، اے ساڈا چھوہر خیری مہری ہے، ان کی؟ انہاں آکھیا جی، آ جہازاں نال اٹھن بہن تے جہازاں دا اثر ایندے تے وی ہو گیا ہلکا پھلکا۔ میں تے حیران ہوندا رہنا بھئی جہازاں کول بندہ بہوے۔ چلو تسی آکھسو اے تے جی دنیا داری دیاں گلاں نے، ولیاں کول کتا بہوے تے اللہ اوہدا تذکرہ وی قرآن وچ کر چھڈدا ہے، جیہڑا محمد عربی کول بہن اٹھن ہووے جنہاں بندیاں دا۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل دی سجنا؟ اللہ قرآن، جناب حضور تے حضور نے نا۔ بشیر اکبرا، بندہ دو ترے واری میرے کول وی آوے تے کجھ پتہ تے مینوں وی لگ جاندا ہے بھئی بندہ کیہڑے علاقے دا۔ تے توں گلاں حضور دیاں کرنا۔ اینا اینا علم تے جٹاں کول ہوندا ہے۔ مٹھیو، سمجھ آئی ہے کوئی نہ؟ اینا اینا علم تے عام بندیاں کول ہوندا ہے۔ اوہ ویکھ لئی میرا بندہ کیویں دا ہے۔ تے میرے پاک نبی سرکار دا کی عالم ہوسی، جیہڑے اس کائنات وچ اللہ نے سب توں زیادہ علم دے کے بھیجے نے۔ ماسٹر جی، ویلے نال آویا کرو۔ جدوں تقریر ہووے، اودوں نصف چھٹی کر دتا کرو۔ تقریر دی چھٹی نہیں نہ ہونی چاہیدی، سبق ہوندا ہے تے ضرور پڑھنا چاہیدا۔ اسی وی انج ہی سبق پئے سنیاں نوں پڑھنے آں، جیویں آہندے اک دونی دونی، دو دونی چار۔ ہیں جی؟ ہاں جی، اونج ایہہ پڑھنا پوندا ہے تے تاں میاں پہاڑے پکدے نے تے تاں گل جیہڑی ہے نا، اوہ سدھی رہندی، ورنہ ڈنگی ہو جاندی۔ پتر، میری گل دی ونڈ لو اے۔ مینوں پتہ لگ جائے نا بھئی میرا پتر جیہڑا ایندا بہن اٹھن بھیڑیاں بندیاں کول اے، تے میں پہلے نمبر تے کوشش کرنی ہے بھئی ایہہ انہاں کول نہ بہوے۔ تے ابوبکر تے عمر جو 23 سال حضور کول بہندے رہے، جے بندے نہ اے چنگے تے اللہ ہک دن وی آکھے، سوہنیا، بندے نہیں چنگے، انہاں نال نہ بہا؟ انج نہیں آکھیا، ایہہ آکھیا، واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی۔ محبوب سوہنیا، ایہہ ہی دنیا دے سچے تے افضل لوگ نیں، انہاں کول بہویا کر۔ جی کوئی سمجھ آئی؟ بندیاں نوں نعوذ باللہ اللہ توں وی زیادہ سیان اے۔ حضور دے صحابہ دی تے حضور توں وی زیادہ سیان اے۔ اسی حضور دے صحابہ نوں بندیاں توں پچھ کے نہیں مننا، اسی حضور دے صحابہ نوں حضور توں پچھ کے مننا ہے تے حضور دے رب توں پچھ کے مننا ہے۔ میرے پاک نبی سرکار نے فرمایا، حب ابی بکر و شکرہ واجب علی امتی۔ میرے امتیاں اتے ابو بکر دا شکر تے اوہدی محبت واجب ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ میرے پاک نبی سرکار نے فرمایا، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ اگر میں کسے نوں اپنا دنیا تے خلیل بناوندا تے میں ابو بکر نوں اپنا خلیل بنانا سی، لیکن میں اللہ دا خلیل ہاں۔ حضور اللہ دے خلیل نے، حضور اللہ دے خلیل نے۔ دنیا اتے کسے نے خلیل بنایا نہیں، لیکن اگر بنائیندا تے ابو بکر اس قابل ہا کہ اوہ محمد مصطفیٰ دا خلیل ہو جاندا۔ واہ صدیق اکبر، میں تیری شان توں صدقے جاواں۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ابو بکر سیدنا و خیرنا و احبنا الی رسول اللہ۔ ابو بکر ساڈا سردار وی ہے، ساڈے چوں فضیلت والا وی ہے، تے ساڈے ساریاں توں زیادہ محمد مصطفیٰ نوں پیارا وی ہے۔ آپ نوں سمجھ آئی میرے سجنوں کہ کوئی نہ؟ میرے عزیزو، میرے دوستو، ابو بکر ہی تے ہے نا، جنہیں مصطفیٰ کریم سرکار دی بارگاہ چ عرض کیتی آئی، یا رسول اللہ، مینوں تن چیزاں بڑیاں پسند نے۔ حضور فرماندے نے، ابو بکر کیہڑیاں؟ عرض کیتی، سوہنیا، میرا مال اللہ تے اللہ دے رسول دے راہ تے خرچ ہووے۔ ساڈا ایہہ دل اے، منشور اے بندیاں دا کہ ساڈا مال ساڈے تے خرچ ہووے، بلکہ کجھ بندے ایڈے سیانے نیں، اوہ آہندے نیں بندیاں دا مال وی ساڈے تے خرچ ہووے۔ ایہہ گل دی سمجھ آئی اے کہ مال دوجیاں دا ہووے تے سواد اسی لئیے، اگ دوجیاں دی پئی بلدی ہووے، سیکیے اسی بہہ کے۔ بندے اس معیار دے سن، اپنی ساڑنی وی نہ پوے۔ لیکن ابوبکر صدیق حضور دے او غلام نیں، حضور دے او صحابی نیں، حضور دے او یار نیں، جنہاں نوں میرے پاک نبی دی اتنی محبت تے عشق حاصل ہا کہ عرض کردے نیں، سوہنیا، مال میرا ہووے، سوہنیا، تیرے راہ تے خرچ ہووے۔ ایہہ عقیدہ اے جناب صدیق اکبر دا، جس عقیدے دا اظہار اعلیٰ حضرت نے انہاں لفظاں نال کیتا اے، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ کروں جاں۔ ایہہ وی نرا شعر نہیں، ایہہ بندہ مومن دا عقیدہ ہونا چاہیے۔ میرے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ دب کے آکھو اے، دب کے آکھو نعرۂ حیدری۔ انج آکھیا کرو تاکہ بندیاں نوں شک نہ پوے بھئی ہولی بندے۔ ہاں جی، سانوں وی بڑی مجبوری اے، سانوں بندیاں نوں وی شک انہاں دے وی کڈھنے پوندے نیں، بھئی اسی مندے آں۔ میں ہوری کسے نعرے تے کدی نہیں بندیاں نوں آکھیا۔ ایہہ میں مولا علی سرکار دا نام اے تے میں نا دب کے لو، ایویں کسے نوں شک پئے۔ کوئی سمجھ آئی اے کوئی؟ تے بیگانیاں نوں پیا نہ پیا، جیہڑے ساڈے اپنے نیں، انہاں نوں ٹھو پے جاندا اے۔ تے نہیں، پورا منڈ کے نہیں مندے۔ میں آکھیا چلو ہن اگوں منڈ کے منی رکھاں گے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ لو جی، میں آکھیا اگوں منڈ کے مناں گے۔ ہور دسو، جیویں تسی آہندے او انج تہانوں منڈی رکھاں گے، ساڈا تاں ہن ایہہ ہی۔ جی، سمجھ آئی اے کوئی؟ عزیزانِ ذی وقار، ایمان تے عقیدے دی گل پیا دسنا میرے بیلیو۔ صحابہ دے عقیدے آئے، تیرے نام پہ کروں جاں فدا، تیرے نام پہ کروں جاں فدا۔ اک جاں ہے کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا۔ کروں کیا میں کروڑوں جہاں نہیں، تیرے نام پہ کروں جاں فدا۔ توجہ ہے حضرات؟ اللہ تہانوں برکت دے۔ رسول اللہ۔ تے حضور نوں دسے۔ ہن آ سوچدے پئے، ہن آ گلاں پئے کردے، انہاں دے چرواہے ایدے اودے بھیڈاں چراندیاں رہنیاں تے حضور دی بارگاہ چ لے جا کے دودھ پیش کرنا۔ کوئی سمجھ آئی اے کوئی؟ تے دوجی بیٹی انہاں حضور سرکار دے نکاح وچ دتی آئی ابوبکر صدیق دی، تے ساری اولاد ہی حضور دی نوکر رہی۔ ایہہ آکھن سوکھا ہے، بس ساڈی اولاد کم کرے دین دا۔ بندیاں دا دل کردا ہے ساڈی اولاد انگریزاں دی نوکر ہو۔ جیہڑا انگریزاں دا نوکر ہو جائے، اوہدے گھر والے دیگاں سارے محلے لا کے کھویندے۔ اور کی ہویا؟ اوہ آہندے جی باہرلے ملک ساڈے چھوہر دی انگریزاں دی نوکری لگ گئی۔ اوہ انگریزاں دا نوکر ہو گیا، تاں دیگاں لائی بیٹھے۔ میں کہیا سوہنی گل ہے، انگریزاں دی نوکری تے بڑا چا چڑھدا ہے۔ اللہ والیا، اس گل تے وی کدی چا چڑھے تے سواد آوے کہ میرا پتر محمد مصطفیٰ دے دین دا نوکر ہو گیا ہے۔ جویں فرشتیاں چوں جبریل سردار ہے، ایویں حضور دی امت چوں ابوبکر صدیق سردار ہے۔ عزیزانِ ذی وقار، جبریل آئے تے ٹاٹ دا لباس پائے۔ حضور نے ویکھ کے فرمایا، جبریل، کی گل اے، اج ٹاٹ پائے ای؟ عرض کیتی، یا رسول اللہ، اللہ فرمایا، فرشتیو، اج یار دے یار دی سنت وچ ٹاٹ پا لو۔ ہن دنیا تے منظر ایہہ بنیا ہویا ہے، اس ویلے ساری دنیا حضور دی سنت تے چل رہی ہے۔ حضرت ابوبکر صدیق دا مرتبہ اے وے، ساری دنیا حضور دی سنت تے، رب دے فرشتے ابوبکر دی سنت تے چل رہے نیں۔ ہاں، واہ ابوبکر، میں تیری شان توں صدقے۔ بندیاں نوں تعارف کوئی نہیں ابوبکر دا۔ اس گل دا بڑا جھگڑا ہے، ابوبکر صدیق دا بندیاں نوں پتہ کوئی نہیں۔ تعارف کران والے آؤندے نیں تے اوہ تعارف ایہہ کرا چھڈدے نیں بھئی، اوہ جی مکے وچ رہندے آ تے کوئی کپڑے شپڑے ویچدے آ تے ایویں کوئی آیا ایویں تے ایہہ تعارف کرا۔ ایہہ تعارف کرا کے تے یکدم اگوں آہندے نیں بھئی، آئے کپڑے ویچدے تے آئے میں جویں آکھدے نیں کپڑے ویچن والے۔ تے انج ابوبکر صدیق کولوں اوہناں تخت کھوہ، حضرت علی کولوں اوہناں تخت کھوہ لیا۔ میں کہیا یار، اوہ کپڑے ویچن والے تے سادے جیہے تے عام جیہے بندے آئے، تے مولا علی تے قریش دے مکے دے سردار نیں، اوہناں کیویں کھوہ لیا؟ شیخ جیہڑے آ ساڈے سکھے کہندے کپڑے ویچن والے، اوہ چدے اپنے گھر نوں جندرا مار کے سو گئے۔ ایویں گل، کدی کسے نال شدیاں چوں نہیں کیتی۔ شریف ایڈے۔ کملیا، اے جیہڑے دنیا وچ کپڑے ویچن والے بندے نیں، انہاں توں صدیق اکبر دی شخصیت the image نہ لے۔ صدیق اکبر دی ہک دھی میرے نبی سرکار دے گھر ہے، جس دا نام اماں عائشہ ہے۔ صدیق اکبر دے پتر عبدالرحمن دی بیٹی حفصہ، امام حسن دی تے آپ دی بیوہ، مولا علی دی بیوی نے۔ امام محمد باقر دے گھر ابوبکر صدیق دے بیٹے محمد دے بیٹے قاسم دی بیٹی ام فروہ نے۔ چار جنجاں ہاشمی خاندان وچوں ایڈیاں اچیاں اچیاں ہستیاں دیاں صدیق اکبر دے گھر گئیاں۔ نکا بندہ ہے؟ نکے بندے دا ایہہ تعارف ہے؟ نکا بندہ نہیں ابوبکر صدیق۔ جنہاں ابوبکر صدیق نوں سیانیا نہیں، انہاں بندیاں دی سوچ نکی۔ میرے پاک نبی تے ابوبکر ایڈا پیارا لگدے آ کہ سائیاں اجے وی کول ہی رکھیا ہے۔ ہن وی صدیق اکبر حضور دے کول۔ بندیاں نوں کی پتہ ابوبکر صدیق سرکار کون؟ ہر سید جیہڑا امام جعفر صادق توں تھلے کسے امام دی اولاد ہے، اوہدیاں رگاں وچ ابوبکر دا خون ہے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی؟ ایہہ ایڈا اچا بندہ ہے جس دا نام ابوبکر ہے۔ رسول اللہ سرکار دے رازدار۔ حضور نے حج واسطے جدوں صحابہ نوں بھیجیا نا کہ جاؤ حج کر آؤ، جدوں حج فرض ہوئی، حضور نے فرمایا جاؤ حج کر آؤ۔ پہلی حج جیہڑی فرض ہوئی، اوہدے چ حضور نہیں گئے۔ اوہ حضور نے صحابہ نوں بھیجیا بھئی تسی جاؤ۔ تے جان لگیاں صحابہ پچھیا بھئی سوہنیا، اسی حج تے چلے ہاں تے سانوں حج پڑھینی کیں؟ نہیں، حج وی تے کسے امام ہوندا ہے نا کوئی، جیہڑا حج دے موقع تے امام ہوندا ہے، اوہ خطبہ پڑھدا ہے۔ تو رسول اللہ سرکار نے فرمایا، ابو بکر تہانوں حج پڑھائے گا، ایہہ تہاڈا امیر الحج ہے۔ صحابہ کرام تیار ہوئے، حضور نے خود قربانی دے اٹھ تیار کر کے انہاں نشان لائے، نشان لا کے حضور نے گھلے۔ اور بڑی سواد والی گل ہے، سورۃ توبہ پچھے نازل ہوئی۔ حضور نے فرمایا، علی، ایہہ توں لے جا۔ مکہ شریف دے قریب، اجے اپڑے نہ آہے، پڑاؤ ڈالیا، رات دا وقت، تے اک اٹھنی بولی۔ تے صدیق اکبر فرماندے نے، اٹھنی تے حضور دی ہے، شالا اتے وی حضور ہی ہون۔ تہانوں سمجھ نہیں آئی؟ 100 اٹھ دی اٹھنی وی بولے تے اٹھنیاں ساریاں دی بولی اکو جہی ہوندی ہے۔ لیکن ابو بکر نوں حضور نال ایڈا پیار آ، انہاں حضور دی اٹھنی دی بولی دی وی سیان ہے۔ سمجھ آئی ہے کوئی؟ اگوں جے ویکھیا تے اٹھنی اتے حضرت علی، اٹھنی حضور دی، اتے مولا علی۔ ابو بکر صدیق نے مڑ اس ویلے پچھیا، بس سرکار، ہن حج تساں پڑھانی ہے یا میں پڑھانی؟ کیونکہ تسی پچھے آئے ہو تے شاید حضور نے تہانوں امیر الحج بنایا ہووے۔ تے حضرت علی نے فرمایا کہ سرکار نے فرمایا ہے کہ حج تساں ہی پڑھانی ہے۔ صرف سورہ توبہ دیاں جیہڑیاں آیتاں ہن نازل ہوئیاں نے، اوہ میں پڑھ کے سنانیاں، دوجی حج تساں ہی پڑھانی ہے۔ تسی اوویں امام ہو، میں وی تہاڈے پچھے پڑھنی۔ اوئے جس ہستی دے پچھے مولا علی نے حج پڑھی ہے، جس ہستی دے پچھے مولا علی سرکار نے نماز پڑھی ہے، جس ہستی دے موڈھے نال موڈھا لا کے مرشد علی سرکار نے فتنہ ارتداد دے اندر مرتداں نال جنگاں لڑیاں۔ تسی کی سمجھیا، صدیق اکبر کوئی عام بندہ ہے جیہڑا مولا علی دا وی امام ہے؟ جے سجنا اوہ گل رچ پوے نا، دیسی گھیو ساریاں نہیں نا، جے رچ پوے تے یاد رکھیا ہے، صدیق اکبر دے پچھے محمد مصطفیٰ وی نماز پڑھی۔ جے جھوٹ بولیا تے دیاں فتویٰ نہیں لگ جانا۔ میں ذمہ داری نال پیا آہنا، میں ایہہ کم وکھینا ہے روایت۔ ابو بکر صدیق دے پچھے رسول اللہ سرکار وی نماز پڑھی، مولا علی سرکار وی نماز پڑھی۔ جیہدے پچھے مولا علی نے حج پڑھی، اوہ بندہ نکا ہے؟ بندیاں تعارف کوئی، بندیاں تعارف نہیں۔ کسے شے دا تعارف نہ ہونا۔ میں سندھ ٹر جاواں، اوتھے کسے نہ پتہ ہووے بھئی کون ہے، تو نہیں آکھنا مولوی صاحب اوتھے پراں بہہ گئے۔ انہاں نوں پتہ ہی کوئی نہیں۔ میں ہر روز بندیاں نوں اک مثال دیندا رہنا، میں جلال پور اک واری بینک وچ، اوتھے جیہڑا اگے کھلوتا ہے نا، بڑی پرانی گل ہے، اوہ اگے جیہڑے سیکورٹی گارڈ، اس مینوں آکھیا، "مولوی جی، ایتھے کھلو جاؤ۔" میں کہیا، "کیوں؟" اس آکھیا، "بینک the time نہیں، وقف ہے۔" اس مینوں اندر نہ جان دتا، میں کھلو رہیا۔ میں منیجر صاحب نوں فون کیتا بھئی جناب، میں باہر ہاں۔ اوہ اندروں باہر آئے تے انہاں آکھیا، "آ جاؤ۔" اوہ مینوں بڑی محبت نال ملے۔ انہاں نوں دسیا بھئی ایہہ ایسا۔ اسی اندر گئے، واپس آئے تو اس نے سلوٹ کیتا۔ میں وی اوہی ہاں تے اوہ وی اوہی ہے۔ فرق کیہڑی گل دا؟ بیلیو، ابو بکر صدیق دا بندیاں نوں تعارف غلط کرایا جاندا ہے۔ صدیق اکبر دا تعارف ہی نہیں کرایا جاندا۔ بندے اس گل دی رولا پائی رکھدے نیں جی، اوہ کھجوراں نہ آئیاں انہاں دتیاں، بی بی پاک منگن گئے تے انہاں دتیاں نہ۔ میں حیران ہوندا رہنا، اجے بندے فاطمہ زہرا توں منگدے۔ کروڑاں بندے سیدہ زہرا پاک دے صدقے اللہ توں منگدے نیں، سیدہ زہرا پاک توں منگدے نیں، تے اوہ آہندے نیں سانوں دیندا ہے۔ تے جنہاں اگوں منگنا ہووے، انہاں دینا کی؟ بھائیا، تھوڑا جیہا کلیاں بہہ کے اس گل تے غور کریا اے، بھئی کیہڑے پاسوں ہو کے مننا اے؟ یا تے مننا اے بھئی اوہ منگدے آ، تے یا منو بھئی اوہ دیندے نیں۔ بندے دوواں پاسوں اوہ آہندے نیں، اسی اوہناں توں منگنا اے، تے اوہ انج ابوبکر توں منگدے آ، تے دیندا مڑ کوئی نہ۔ جی کوئی سمجھ آئی اے کوئی نہیں؟ اساں اس توں ایہہ گل کدی نہیں منی بھئی اوہ منگدے آ، اسی آہنے آں اوہ دیندے نیں۔ اسی آہنے آں اوہ دیندے نیں، اوہ منگدے۔ ایہہ آ ایویں بندیاں گلاں بنائی جی، فلانی کتاب وچ اے، فلانی کتاب وچ لکھیا اے۔ میں آکھیا یار، اسی ایہو جیہاں کتاباں مندے ای نہیں۔ اسی تے اوہ کتاباں پڑھیاں جنہاں وچ اوہناں دے دین دا ذکر اے۔ یتیم نوں وی دیندے نیں، مسکین نوں وی دیندے نیں، قیدی نوں وی دیندے نیں، جیہڑا بوہے تے آ جائے، اوہناں کدی نہ کیتی نہیں۔ اوہناں اگاں کی جانا، ساڈیاں کھجوراں دیو، فلان دیو۔ بندیاں گل بنائی اے، بادشاہ لوک۔ میں جناب نوں ایہی دسدا رہنا، میری گل تے رہنا اے تے اسی آل محمد نوں ورتین والا مننا اے۔ بھئی اوہ دیندے نیں، اوہ ورتین والے نیں۔ اوہناں نوں اللہ پاک خزانے ای اینے دتے نیں، اوہناں کول کمی کوئی نہیں، اوہناں اگاں بندیاں توں کی منگنا؟ کوئی سمجھ آئی اے کوئی نہ سجنو؟ آ کتاباں وچ مڑ پڑھدیاں رہندے او، تسی وی سندے رہندے او۔ بھئی اک منگتا آیا مولا علی سرکار کول، تے اوہناں نا انج زمین توں روڑ پھدیا، آ پتھر وٹے پئے ہوندے۔ لے اوہناں کہیا، لے جا منگتیا۔ اوہ ہن منگتے انج کر لیا، انج تے ٹر پیا تے وچ دل دے سوچیا اس بھئی میرے سامنے وٹا پھدیا نیں، ایہہ وٹے میں کی کرنا؟ جلے انج پراں گیا تے انج کر کے ویکھیا، اوہ وٹا نہ، اوہ ہیرا بن گیا۔ انج سیانے بندے او، جیہڑے اک پھوکے نال وٹے نوں ہیرا بنا چھڈدے، لعل جواہر بنا چھڈدے، اوہ کھجوراں دوجیاں توں منگن گئے؟ سواد نہیں آ گیا گل؟ اوہ سمجھ آئی اے کوئی نہ؟ کسے گل تے بندیاں نوں کھلونا چاہیدا مٹھیا۔ بہرحال، اسی کسے نال کوئی لڑائی نہیں کردے، کسے نال ساڈی بننی کوئی نہیں۔ جیویں کسے دا دل کردا ہووے، لکم دینکم ولی دین۔ تہاڈے واسطے تہاڈا دین تے ساڈے واسطے ساڈا دین۔ لڑنے دی کسے نال لوڑ کوئی نہیں، تکرار دی لوڑ کوئی نہیں، بھنڈی دی لوڑ کوئی نہیں۔ آل محمد نوں مننا اے، جیندا دل کردا اے اوہ منگن والا من لے، جیندا دل کردا اے اوہ دین والا من لے۔ جٹ بندیو، تے گلاں کجھ ساڈیاں آپ وی سوچیا کرو، تاکہ تہاڈے ذہن وچ نا آل محمد دی محبت قائم رہے۔ بندیاں نوں سیدہ زہرا پاک دے مقام دا پتہ ای کوئی نہیں کہ سیدہ زہرا پاک دا مقام کی۔ جدوں اسی آہنے آں اوہ کائنات دے وارث نیں، تے مڑ اوہناں کسے کولوں منگنا کی اے جیہڑے کائنات دے وارث؟ آہندے نہیں اسی باؤ جی کائنات دے وارث؟ میں حیران ہونا بھئی تسی کائنات دے وارث منیا اے، مڑ اوہ کی منگدے آ؟ اوہ تے آپ وارث نیں۔ منگے تاں اوہ جیہدے کول کوئی نہ ہووے، پرواہ کوئی نہیں لگدی کہ شے دیو، کائنات وارث اے۔ اللہ سوہنے اگے دعا کریا کرو، اللہ سانوں حضور دا غلام بنائی رکھے، حضور دے دین تے عمل کرن والا بنائے۔ مسلک اہل سنت و جماعت تے اللہ سانوں قائم تے دائم رکھے۔ اسی ساری زندگی اک ای سبق پڑھیا تے پڑھایا کہ حضور سرکار دی آل عطا کر۔ اوہناں کول کمی کوئی نہیں۔ اوہ عطا کرن والے نیں، اسی اوہناں نوں اس انداز تے مننے کہ سارا زمانہ اوہناں دے در دا منگتا اے، اوہ کسے توں منگدے نہیں۔ عزیزانِ ذی وقار، میرے ایمان تے عقیدے نوں نوٹ فرما لو۔ میں تے عقیدہ رکھنا آل اولاد تیری دا منگتا۔ رحمت تاہیں، تے صدقہ شاہ جیلانی۔ ہمیں مٹھے سمجھ آئی؟ اللہ تہاڈے تے راضی ہووے۔ سرکار میرے بچیاں تے کرم فرما۔ میرے بچیو، میرے عزیزو، حضور دی آل دے نوکر لبھیا ہے، حضور دی آل دی تابعداری کریا ہے۔ اوہناں جنہوں ہک نظر ماری اوہنے تار چھڈنا ہے۔ تے نماز پڑھیا کرو۔ اللہ سانوں ساریاں نوں نمازی بنائے اور حضور دا غلام بنائے۔ سارے بھائی، ایہہ ذہن بناؤ کہ اسی اگوں نماز پڑھنی کرنی۔ جیویں مسجد بنائی ہے، مسجد